حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما انہاں دی قبر طائف دے اندر ہے۔ جدو دنیا تو رحلت فرما دینے تے انہاں نو کفنا کے انہاں دی میت نو رکھیا ہے تے انہاں دے کفن دے اندر سفید رنگ دا پرندہ وڑ جاندہ ہے۔ سیا انہاں دے جڑے ساتھی نو نہ انتظار کیتا کہ پرندہ آن کے کفن چ وڑیا نکلدا پھر دفن کرنے آ، انتظار کر کے لیکن وہ پرندہ نہیں نکلدا تے انہاں نو دفن کر دیتا جاندہ ہے۔ جدو انہاں دی قبر تے مٹی پہ جاندی ہے، اجے دعا کرن واسطے ساتھی کھڑے نے تے قبر دے وچوں آواز آندی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اور میرے بھائیو آج تیرے میرے تے زوال کیوں ہوئے؟ ساڑھے ہتھاں دی کمائی دی وجہ تو آج اسی گناہ کرنے آ، گناہ کرن تو بعد کہنے آ مولوی جی ان تیری رزق چو برکتاں ختم ہو گئیاں نے، اولادہ نافرمان ہو گئیاں نے۔ جدو تیری یاری رب نالو ٹوٹ جائے گی پھر یاد رکھی تیرا سونا بھی مٹی بن جائے گا، تیری زندگی دا من تباہ و برباد ہو جائے گا۔ جدو قدم قدم تے فراڈ کرے گا، قدم قدم تے جھوٹ بولے گا، قدم قدم تے غیبتاں تے چگلیاں کرے گا، پھر میرے بھائی یاد رکھ تیرے رزق دے دروازے بند ہو جائیں گے، تیری اولاد جڑی ہے وہ تیری نافرمان ہو جائے گی، پھر تنو زندگی دے اندر سکون نہیں ملے گا۔ آئیے قرآن کی کہہ رہے ہیں گناہ ہو جانے کو بڑی گل نہیں، لیکن گناہاں تے ڈٹے رہنا سب تو وڈی بیوقوفی ہے۔ جگاں دے پیر فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ، وہ توبہ کرن والا ایویں وے جویں انہیں زندگی گناہ کیتا ہی کوئی نہیں۔